اکھاں چوں آنسو آ جاندے نے، ہائے پھر پتہ نہیں مدینے آنا نصیب ہونا کہ نہیں، مصطفیٰ دا شہر دیکھنا نصیب ہونا کہ نہیں۔ اسی 8 دن مدینے رہیے، ایک دن بھی ود رہن نہیں دیندے، واپس آ جانے ہوں اکھاں چوں آنسو بہاندے، پھر پتہ نہیں مصطفیٰ دا شہر ویکھنا نصیب ہونا کہ نہیں ہے۔ عزیزان من خوش نصیب لوگ نے جڑے مکے چ پیدا ہوندے نے، جڑے مدینے چ پیدا ہوندے نے، مکے چ دفن ہوندے نے، مدینے چ دفن ہوندے نے۔ عزیزان من مصطفیٰ دی شان دے کیا کہنے، جنہ شران گلتیاں گلیاں چ میرے آقا دے قدم لگے امن، مدینے دی جدائی دا غم اکھاں چوں آنسو لے آندا ہے۔ میں کئی دفعہ جدوں مدینے واپس آواں اکھاں چوں آنسو آ جاندے نے، ہائے پتہ نہیں پہ روزہ رسول ویکھنا نصیب ہونا کہ نہیں، زندگی دا پتہ نہیں گاؤ جدوں جہاز مدینہ ایئرپورٹ دوڑدا وے اکھاں چوں آنسو آ جاندے نے، ہائے مصطفیٰ دے شہر دے پہاڑ جا رہے نے، پہاڑ الوداع ہو رہے نے، جدا ہو رہے نے، مصطفیٰ دا مدینہ شہر چھوڑتا پیا وے۔ اے تے اج دے امتی دا مدینے نال پیار ہے، کدی غور کریا کر نبی دا خاندان ہے مدینے چ جوان ہویا وے، اونا محمد قاسم عباس حضرت نواسہ رسول امام حسین مدینے دے اندر اپنے نانے دی انگلی پکڑ کے چلن والا حسین ہے، اپنے نانے دی پشت دے سوار ہون والا حسین ہے، اپنے نانے دے کندیاں تے سوار ہون والا حسین ہے۔ ذرا تصور جے چل حسین ابن علی نے اپنے نانے دی زبان چوسی ہے، اسی گنبد خضرا نو ہاتھ نہیں لا سکدے، جالی نو ہاتھ نہیں لا سکدے، روزہ رسول تے 5 منٹ کھڑے نہیں ہو سکدے، حاجی اگے حاجی جلا رو، ہائے گدن چلو چلو اگے چلو، تمشی چلو چلو اگے چلو۔ عزیزان من سوال کر رہے آویں، ذرا تصور چ 5 لاکھ روپیہ 2 لاکھ 3 لاکھ 4 لاکھ لا کے عمرہ کرنے آؤ، ریاض الجنہ جی 20 منٹ تو زیادہ بین نہیں دیں دے، 10 منٹ تو زیادہ بین نہیں دیں دے، چلو جی تجھے نو ٹائم دو۔ عزیزان من حسین ابن علی کون ہے جڑا نانا رسول دے گنبد چ کھیلدا رہا ہے، جڑا اپنے نانے دے حجرے چ کھیلدا رہا وے۔ عرض کرنا چاہ رہا ہے وہ نانا رسول دے پیارے بچڑیاں دا قافلہ ہے، جدوں مدینہ پاک تو الوداع ہویا وے ولید بن عتبہ نے خط آیا ہے، کون یزید دی طرف حسین کول بیعت دئی جاوے۔ حضرت امام حسین علیہ السلام نے جڑے انکار کر دیتا ہے اور کوہے دی طرف جان دا ارادہ کیتا وے، 18,000 خط امام نو آئے نے۔ جدوں امام دا قافلہ مکہ مکرمہ دی طرف جا رہا وے کہ آقا کوفے آ جاؤ، کوفے دے حالات سازگار نے، مدینے تو چلدا سید دا قافلہ ہے، پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ، کملی والے آؤ چھوٹ چلے آئے ہیں تیرا شہر مدینہ، وہ پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ، کملی والے آؤ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ۔ انا للہ و انا الیہ راجعون۔ جدو سید دا قافلہ چلے آئے نانا جی او حسین جا رہا ہے جڑا پشت تے سوار ہون والا حسین ہے، اپنے نانے دی کمر تے سوار ہون والا حسین ہے۔ قافلہ سید دا چلے آوے اپنے نانے دی شہر نو الوداع کیا آوے۔ لوگوں کبھی سوچا ہے حسین مدینہ کیویں چھڈیا ہوئے گا؟ صرف حسین نے مشن رسول دے مدینہ چھڈیا وے، فکر رسول دے مدینہ چھڈیا وے، نانے دی شریعت دی بنیاد تے مدینہ چھڈیا وے۔ نانا جی اگر مدینے رواں گا انہاں گلیاں چ خون بوے گا جتھے میرے نانا رسول دے قدم لگے نہیں۔ حسین جا رہا ہے کہ میں کوفے دے اندر جا کے اپنے نانے دے دین دی تبلیغ کراں گا۔ لاما ثناء اللہ مرسلی رحمت اللہ علیہ لکھ دے نہیں، حسین علائے کلمات اللہ دی سر بلندی واسطے نکلے نہیں۔ حسین تیمم دا پکاؤ، حسین وضو دا پکاؤ، حسین نماز دا پکاؤ، حسین قرآن دا پکاؤ، حسین قرآن دا کاری، حسین نمازی، حسین قرآن دا کاری، حسین شریعت دا بنا دی پکاؤ علمدار ہے۔ جدو دوستار کردہ پیا میں کتنے تسلسل شہداء دا ذکر کر رہا ہوں، مشن حسین بیان کر رہا ہوں۔ آخر وجہ کیا ہے؟ سارا خاندان لے کے نبی دا نواسا تر پیا وے،
اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں جو کو حسین دیا جے مگر نانے دا زندہ اسلام رہ جائے جنہاں نے نانا رسول دی شریعت تے پارا دیتا ہوئے انہاں نو دنیا دی لالچ نہیں ہوندی تو آؤ عزیزان من شہداء کربلا دا ذکر ہے جدو سید مکہ مکرمہ پہنچ آئی آکے آکاؤ کوفے ڈریک نہ جاؤ پہلو کوفے دے حالات دا پتہ لے آ جائے امام مسلم بن عقیل دا قافلہ جدو دوستا کربلا تو کوفے پہنچ آوے 70,000 کوفی نہیں امام دے پیچھے نماز ادا کی دیئے تو کہ تحائب ملے نہیں آقا جلدی خط لے دو حسین ابن علی مدینے تو مکہ مکرمہ تو کوفے آ جائے جدو خط ملے آوے امام لوگ حج دیاں تیاریاں کر رہے نہیں حضرت نواز رسول دا دوستا دیکھ صبر جدو دوستا مکہ مکرمہ تو 9 ذوالحج نو امام نکلے نہیں ادھر یزید نو خبر ملی ہے کوفے دے حالات سازگار نہیں گئے انہیں نعمان بن بشیر نبی دا صحابی ہے انہوں کرسی تو اتارے آوے گورنر ہاؤس تو مزول کیتا ہے اور ابن زیاد نو گورنر بنا گئے میں پوچھنا چاہتا ہوں یزید کو بے گناہ کہنے والوں بتاؤ یزید نے گورنر کیوں بدلا ہے یزید کو بے گناہ کہنے والوں مجھے بتلاؤ جب حسین شہید ہوا یزید نے شمر کو کیوں نہیں کامیالہ پھانسی لگایا ابن زیاد کو کیوں نہیں پھانسی لگایا جواب قیامت تک تمہارے پاس نہیں ہے عزیزان من میں تمہیں بتا دوں حسین کے قاتلوں سے پیار نہ کرنا کل حسین کے نانا کے سامنے کون سا منہ لے کر جاؤ گے میں قاتلان حسین تے لعنت بھیجدا میں جڑا نبی دے نواسے دی شہادت دیتے عرض کردا پیا میں خوش ہوئے میں دوستا او تے لعنت بھیجدا میں اکو ہی دنیا دے تے اپنا عقیدہ بناؤ اسی آل رسول نہ کھڑے آؤ خاندان رسول نہ کھڑے آؤ میرے آقا نے فرمایا لوگوں قرآن حدیث اور میری اطرت میرے خاندان دا دامن نہ چڑھیا جے خاندان رسول دا دامن نہ چڑھیا جے میری آل نہ پیار کرے آ جے میری آل نال محبت کرے آجے میرے قریبیانا پیار کرے آجے کُلّا اسالکم علیہ اجرن الا المودۃ بالقربہ فرمایا میرے قریبیانا پیار کرے آجے میری محبت نہ پیار کرے آجے میری بیٹی دے بچیانا پیار کرے آجے میری دھی فاطمہ نہ پیار کرے آجے میری آل نہ پیار کرے آجے میری بیویانا پیار کرے آجے میری بنات نہ پیار کرے آجے میرے خاندان نہ پیار کرے آجے جے کوئی تانو سیدہ کے اودا بھی حیا کرے آجے ہے مصطفیٰ دا فرمانی میں قرآن پڑھتا پیا میں فرمایا اور کچھ نہیں مانگتا ہوں کسی شے دی اجرت نہیں مانگتا ہوں صرف آل رسول دا پیار مانگنا ہے میرے خاندان نہ پیار کرے آجے اور میں سلوٹ مارنا ہے گرمی چے ڈاکٹر صاحب دا سارا گھر بھر گیا ہے اور دوست احباب باہر بیٹھے نہیں اندر بیٹھے نہیں اور ایک جگہ قدم رکھن واسطے نہیں اور سارے حضور دے نانے نال پیار کر دے نہیں حسین دے نانے نال پیار کر دے نہیں مصطفیٰ نہ پیار کر دینے تو عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں جدو سید دا قافلہ مکہ مکرمہ پہنچ چکے آوے ادھر والہانہ استقبال ہویا ہوئے ادھر امام نے خط لے کے آئی آقا کوفے آ جاؤ سید اپنا خاندان لے کے میدان کربلا دی طرف جا رہے آئی ادھر ابن زیاد آئی حسین ابن علی دے سفیر دی گرفتاری دے آرڈر جاری کرتے نہیں کون ہے جڑا حسین دی بیعت کرے گا وہ دے بچے میں یتیم کر دواں گا چاہیدہ سی سب کو جاندہ تے جائے پر نبی دی آل دا ساتھ نہ جان دے نے پر نہیں جان دی اشنائی کولوں فیض کسے نہ پایا ظالمہ میرے نال بے وفائی کر لیندہ بورے دے لوگاں نال بے وفائی کر لیندہ عرب دے لوگاں نال بے وفائی کر لیندہ خاندان رسول کدی بار بار نہیں آنا حسین واپس نہیں آنا تم نے غور نہیں کیا یہ جملے پہ
سید دا نقصان پورا نہیں ہونا، نہ ماں فاطمہ دوبارہ آنی ہے، نہ حسین جیا لال جمنا ہے۔ نیجاں دی اشنائی کھولو، فیض کسے نہ پایا، او کی کرتے انگور چڑھایا، ہر کچھ آزمایا، بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا، منافق یار دی یاری نالوں سات کتے دا چنگا۔ انا للہ و انا الیہ راجعون۔ بیٹا بیٹھ جاؤ، وہ پتر ہن تو مجمع نو خراب نہیں کرنا، بیٹھ جا، بس اندر نہیں آنا۔ عرض کرنا چاہ رہا میں، نیچان دی اشنائی کولوں فیض کسے نہ پایا، کہ کرتے انگور چڑھایا، ہر کچھ آزمایا۔ لوگوں جنہ خاندان رسول دیاں جانا لیاں نہیں، ویخ ناصر مدنی دیاں ایتھے اکھاں بار آئیاں نہیں، آنسو نکل آئے نہیں۔ میں قرآن پڑھیا سورت نجم دے اندر، اللہ کہندہ ہے میں ہی روانا تے میں ہی حسونا ہی، نہ کوئی کسی نو ہسا سکتا ہے، نہ کوئی کسی نو روا سکتا ہے۔ یہ اکھاں جو آنسو آل محمد دی محبت دے آئے نہیں، اور دشمنان آل بیت کی کھٹے آجے حسین دی ہمدردی ختم کرنا چاندے سو، تاڑی دشمنی نے سارا جہان حسین دا بنا دیتا ہے۔ ساڑی دشمنی نہیں، سارا جہان حسین دا محب تے نبی ہمدرد بنا دیتا ہے۔ عرض کرنا چاہ رہے ہیں، بس کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، مدینے چال رسول دے گھر خالی نہیں۔ الہی صبحانو پرندے جاندے نے، شام نو واپس آ جاندے نے، اجے تک میرا ویر نہیں آیا، اجے تک میرا بھائی نہیں آیا، سب پردیسی وطنی آئے۔ جسے بھائی پہنا منا لیں دیاں نے، بورے دے ایس تیر سنتی جان کے بہ جاندیاں نے، ویر لڑائیاں کدیاں نہیں ہوندیاں، میرے نال تور خاندان چ میری عزت نہیں رہنی، شریکے چ میری عزت نہیں رہنی۔ ویرا مان جاؤ، میں اپنے پتر دے ویاہ تے مناون آئی ہے، ماما بن کے تر پے، میری دھی نو ٹھولے پا دے، میرے شریکے چ ککھ نہیں رہنے۔ میں ویکھیا پتھر دل پر آوی من جاندے نہیں، بہنا نہ تر پیندے نہیں۔ ایک حسین دی بہن زینب مناندی رہی ہے، ویر منیا نہیں، نال ٹور دیئے ویر ٹردا نہیں، نال بول دیئے ویر بولدا نہیں۔ لوکا دیا جدو جڑن دیا ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی کس پاسے جاواں، سورے رہنا پیکے۔ امام زین العابدین آدھے نے پپی رون دی کیا وے میرا پتر عابد لوکاں دیاں تیاں اجڑن پرا آیا جاندے نے، لگ دے پوندے آ جاندے نے۔ اجلی دی تی تنہا کربلا دے میدان وچ بیٹھی ہے، میں ویکھدی پئی ہے جنہ دا نانا کافران دیاں تیاں دے سر کجدا ہے۔ نانا جی اج کلمے والے آنے تڑی تی دے خیمے ساڑ دیتے نے۔ لوگاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی کس پاسے جاواں، سورے رہنا پیکے۔ لوگاں دیاں جد اجڑن دیاں
आंदी है दुनिया दे उत्ते हुसैन इब्ने अली दी भैन 10 मुहर्रम दी रात करबला च कैसा टाइम गुजारिया होवेगा। लोकां दियां भैणां कफन लैके तुरदियां ने, अज अली दी धी करबला दी तपदी रेत ते बैठी है। हुसैन दी भैन फातिमा दा दुध पीण वाली है। आंदी वीरा की कहने जरा दर्द वाला जुमलाए पूरे च पून आवे वीर खैर भैन तेरा वीर अल्लाह नू प्यारा हो गया है। पैदा करने वाले दी कसम उठा नहीं टेलीफोन बंद होने तो पहला आंदियां नहीं वीरो मैनू माड़ी ना समझा जे लैके आना वही आखिरी जोड़ा मैं लैके आना वही तू 5 गज ना देवे भैन 18 गज लैके आउंदियां ने जिवें हुसैन दी भैन दैन करबला च गया सी सर मेरे कोई दोष ना देवी वीरा मैं मजबूरी किवें ले आवा अज कफन में तेरा शहर मदीना दूरी किवें कढ़ावा अज कब्र में तेरी बहन बड़ी मजबूरी आंदी है सब परदेसी वतनी आए तू ही वीर मोड़ मुहारा आजा मेरे सोने वीराओ तेनू बैठी वादा मारो वो सबे पीड़ा ने मंदियां पर मंदी भरावां दी पीड़ ओ बैना किवे छुदियां मर के जिन्हां दे वीर ओ पुत्र मोए नहीं बोलदे नासरा भावें हो के मरन फकीर मिट गए नक्शे कदम वीर दे मैनू वेला आवे खावन मदीने च लोकां दियां भैणां वीरां दे मूँह वेखदियां ने हुसैन दी धी वीरां दे कदमां दे निशान वेखदी है इत्थे मेरे वीर दे कदम लगे सी लोकां दियां भैणां वीरां दे मुखड़े वेखदियां ने फातिमा दी 2 पोतरी है वीरां दे कदमां दे निशान सब परदेसी वतनी आए हुई वीर मोड़ महारा नाराबाजी नहीं गुफ्तगू सुनो बेटा नीचे बैठ जाओ अर्ज करदा सब परदेसी वतनी आए तू ही वीर मोड़ महारा आ जाओ मेरे सोने वीराओ तेनू बैठी वादा मारा वो मिट गए नक्शे कदम वीर दे मैनू वेला आवे खावन वेख गरानू जदरे लगे मेरिया अखियां लाया सावन वो डिगर वेले जद कुड़ियां अपू अपने वीर खडावन बाइया मोई समझ के मैथू अपने वीर लकावन ओ शाला मरन ना वीर किसे दे तेना फोन ना मानिया बहना ओ जिस बहन दा वीर ना कोई उसकी दुनिया तू लेनो मदीने दियां गलियां सुनिया ने घर सुझे ने आले बैत दे घरां नूं ताले लगे ने खानदान कट गया सैयदा बस खेती अली की कट गई बस्ती उछड़ गई बस खेती अली की कट गई बस्ती उजड़ गई परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गए और ज़ालिमों जुल्म दी इंतहा कर दी जे सारा खानदान रसूल कर दिता ज़ालिमां ने मैं इत्थे जुमला कवांगा कदी गौर कीता जे शोहदा करबला दे उत्ते कितना जुल्म होया खाल रसूल नूं वीरा जनाब ज़बा करता है किस हुसैन नूं ज़बा कीता होवे
اپنے نانے دیاں اکھاں دا چین تے قرار حسین ہے کون حسین زبایا ہے اپنے نانے دی پشت تے سوار ہونے والا حسین ہے جنت دا سردار حسین ہے عرض کرنا چاہ رہے ہیں امام زین العابدین مسجد نبی چ بیٹھے نہیں حسین دا آخری بچڑا جڑا کربلا چ بچے آئی میدان کرب و بلا چ میرے امام دا آخری پتر بچے آئی امام زین العابدین حدیث رسول دا حافظ امام ہے امام حسن بصری دے بھی استاد نے امام زہری دے بھی استاد نے مائی رابعہ بصری دے بھی استاد نے سنیے ایک کون امام زین العابدین ہے عزیزان من عمر بن عبدالعزیز دے بھی استاد نے او امام زین العابدین ایک دن مسجد چ بیٹھے نہیں کسی نے آن کے کیا عابد ساری عمر روندے ہیں گزر گئی ہے خیر ہے اکھاں چوں آنسو نکل دے نہیں کہتے قرآن نہیں پڑھیا سپارہ بھی 12 رکوع بھی 12 ذکر بھی وچ 12 دا ہے نبی یعقوب دا ایک پتر وچھڑیا ہے نبی شک وچ 40 سال رویا ہے ایک پتر یعقوب دا وچھڑیا ہے شک وچ نبی 40 سال رویا ہے انما اشکو بسی وحزنی اللہ انما اشکو بسی وحزنی اللہ مینوں پوچھ داوے عابد کیوں رویا ہے سجاد کیوں رویا ہے زین العابدین کیوں رویا ہے امام زین العابدین آندے نے اوے علی دے پتر نو پوچھدا ہے حسین دے پتر نو پوچھدا ہے میں کیوں رونا ہے نبی یعقوب دا ایک وچھڑیا 40 سال رویا ہے میری آنکھاں دے سامنے خاندان کٹ گیا ہے اور جو کہتے ہیں حسین دی شہادت تے رونا جائز نہیں انہاں ملہ نوی میرا پیغام ہے ابھی میرا حسین شہید نہیں ہویا مدینے دے اندر میرے آقا حجرے دے اندر بیٹھے نہیں آپ نے فرمایا ام سلمہ کسی نے اندر آن دیے جات نہیں گی آج ایک فرشتہ آنے والا ہے جڑا پہلے قدیم نہیں آیا میرے آقا حجرہ پاک دے اندر نہیں نہ دی ماں ام سلمہ دروازہ نبوت تے کھڑی ہو گئی ہے اتنے دے اندر ننہ جا شہزادہ نواسہ رسول امام علی مقام حسین ابن علی آئے نہیں میرے آقا دی بیوی تیری میری ماں نے روک دیتا ہے بچیا نانا اندر جان تو حضور نے روکے آئی حسین رون لگ گئے ماں نے چھوڑ دیتا وے ماں دا دل نرم ہوندا وے بچہ حضور دی گود چ جا کے بیٹھ گیا وے میرے آقا نے رونا شروع کر دیتا ہوں باروں سیدہ دوڑی دوڑی آئی اے میرے سونیا سر دیا تا جاؤ آقا یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ کوئی غم دی خبر آگئی ہے فرمایا ام سلمہ ابھی جب نبی رشتہ آیا وے آگے خبر دے رہے آوے آتا ڈا بچڑا حسین شہید ہو جائے گا زلفاں بکھریاں نہیں چہرہ غمگی نہیں اکھاں جو آنسو نہیں حضور سسکیاں نہ رو رہے نہیں میرا شہزادہ کربلا دے میدان چ شہید ہوئے گا کون کہتا ہے یہ واقعہ کربلا تاریخی ہے اپنیاں زبانہ نو لگام دواؤ تاریخ مورخ کی محتاج ہوتی ہے میرے آقا دی شہادت دا تذکرہ مصطفیٰ دی زبان تو ملتا ہے جدی شہادت دی خبر مصطفیٰ دے وے وہ دی شہادت دے آنے آنسو نہیں بہانے فتوہ لگانے تے جدا کلمہ پڑھنے اس نبی دے فتوہ لگاؤ اجے حسین کٹیا نہیں اجے بازو کلم نہیں ہوئے اجے سار نیزے تے نہیں چڑھیا ابھی حسین دا خیمہ جلیا نہیں ابھی حسین دی بہن زینب دا پتروں محمد شہید نہیں ہویا قاسم عباس شہید نہیں ہوئے ابھی پانی بند نہیں ہویا مدینہ شہر حسین اپنے نانے دی گود جو بیٹھا ہوئے میرے آقا نے فرمایا میری امت میرے پیارے نواسے نو شہید کر دوے گی کلمے آلے جنت دے سردار نو شہید کر دیں گے جدی شہادت دی خبر دے نبی روے منو سوچ کے جواب دے آجے جدی خبر شہادت دے مصطفیٰ دیاں ظلماں بکر جاون چہرہ غمگین ہوئے او دا زمین تے لیٹ کے جدو دوڑیاں دیاں سماں دے تلے حسین دا جسم آیا او دے نانے کل کی میں برداشت ہوتا ہے میں جملہ کماں گا عرض
عرض کرنا چاہ رہا ہوں آؤ مسلمانوں مظلوماں نے کربلا دا ذکر خیر کرنا ہے ہر اکھ اشکبار اج دا دینی سی مصطفیٰ دی حدیث پوری ہوگی آقا دی دتی بشارت پوری ہوگی دسی ہوئی خبر پوری ہوگی ہے جدو دوستاؤ جی امام مسلم نو گرفتار کر لیا وے امام نو شہید کر دیتا ہے دونوں بچیاں نے کیا قاضی جی کیا اپنے ابو دا لاشا ویکھ سکدے ہو نا شدا دیو میں رسک نہیں لینا قاضی جی اپنے ابو دی متھا چوم سکدے ہو مرضی نہ عید مانگ سکدے ہو نہ بچیو میں رسک نہیں لے سکدا تسی اپنے نانے دے شہر پہنچ جاؤ پترو میں جملہ کواں ذرا دھیان نال عید دا دیہڑا ہے مسلم دے بچے رو رہے ہیں قاضی شرح دے پاس میں آندے نے قاضی جی کی پوچھ دے آؤں مدینے کی دساں گے ابو دی انگلی پکڑ کے گیا جاؤں آج دنیا چ یتیم ہو کے آ گیا ہوں کہندے بچے ہو جڑا پوچھے اے ہوئی کہنا ہے یتیموں بے کس مجبور